نہیں، نہیں، تسیں رکھو شعر۔ ایہہ کھلو گئی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل نوں میں ناچیز شہزاد امداد چکیروی دی طرفوں محبتاں بھریا سلام۔ وعلیکم السلام۔ دوستو، چند منٹ دی حاضری ہے، تھوڑی جیہی توجہ کریسو۔ شعر کہ ہوسی سورج وی سوا نیزے تے، لگا محشر دا میدان ہوسی۔ ہوسی عالم نفس و نفسی دا، ہر بشر بڑا پریشان ہوسی۔ تے یا امتی امتی ورد کریندا، اداں نبیاں دا سلطان ہوسی۔ اوئے محبوب دے صدقے خلقت نوں پیا بخشدا رب رحمان ہوسی۔ اور اس توں اگے شعر ہے کہ جینوں علم دے شہر دا باب آہدن، او ولیاں دا سردار علی۔ ٹوٹے مرحب دے امداد ہو گئے، ایڈا کیتا ڈاڈھا وار علی۔ تے بوہا خیبر نوں جیہڑا ککھ سمجھے، ہے طاقتاں دا انبار علی۔ اور پتریر وی اے، داماد وی اے، نبی پاک دا چوتھا یار علی۔ مہربانی، مہربانی مظہر بھائی۔ شعر ہے کہ کیہڑے کریے شکوے دشمن تے، نہیں سجن سیانے نکلے۔ چنے بیر امداد جے سنگتاں دے، او وی سر گئے کانے نکلے۔ تے سائیں کیتن حیلے ذہن وچوں، نہیں وقت وہانے نکلے۔ سونا سمجھ کے جیہڑے پائی وتے، او موئے پتل دے گاہنے نکلے۔ جی ٹھیک ہے جی، مہربانی۔ مظہر عباس فخر دے حکم دی تعمیل کریندے ہویاں شعر، توجہ کریا ہے بھائی رستم، کہ مڈھوں سوچ کے پیر امداد پٹیوے، پچھے تلیاں ملیاں کیہڑیاں، اور سولیاں دے وانگ مداریاں دے وت چالاں چلنیاں کیہڑیاں۔ تے گل سنن نہ جیہڑے توڑ گیاں، اتے عرضیاں گھلنیاں کیہڑیاں۔ او جداں بھوئیں تے سمنا اے ملک دیاں، وت ارکاں جھلنیاں کیہڑیاں۔